حضرت امام ابن قیم الجوزی رحمت اللہ تعالیٰ نے فرماتے نے کائنات دے لوگو میں بیت اللہ دا طواف کردا پیاواں خانہ کعبہ بیت اللہ دا طواف کردا پیاواں اچانک میرے جسم اندر درد ہون لگ پئی ہے تے درد اتنی شدید ہے جڑی برداشت ہوئی باہر ہے میں سوچیا ہن میں کی کراں ایتھوں جاواں طواف دے وچوں نکل کر کے تے جانا بھی بڑا رش ہے کی کراں فرماتے نے میں جی کیتا اپنا ہاتھ رکھے اپنے اس وجود دے حصے تے جتھے مینوں درد ہوندی پئی ہے فرماتے نے تے میں رکھ کے پڑھنا شروع کر دیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اور رو رو کے سجنہ دے میسج پڑھن والیا کدی سورہ فاتحہ پڑھ کے ویکھیا کر رو رو کے اپنی یاراں دے میسج پڑھن والیا کدی رب دا قرآن پڑھ کے دیکھیا کر ویکھ کنا قرار قرآن پاک اندر ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین فرماتے نے در سورہ فاتحہ مک گئی ادھر اللہ نے درد مکا چھڑیے ایمان ہووے صحیح تے پھر بڑے بڑے رولے حل ہو جاتے بڑے بڑے اللہ دی قسمیں بڑے بڑے رولے